اللهم صل على محمد وآل محمد اللهم قل لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا قاضي الحاجات اقضِ حوائجنا وحوائج المؤمنين والمؤمنات يا شافع الأمراض اشف أمراضنا وأمراض المؤمنين والمؤمنات اللهم انزل من السماء رزقا مباركا اللهم عجل لوليك الفرج اللهم وفقنا لما تحب وترضى للنبي وآله بجاہ محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین اپنے اپنے گناہاں دی بخشش اور انہاں دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین الصلوات الصلاة والسلام علی اخی ووزیرہ وابن امہ ووارث علمہ والد شبیر و شبر زینت مسجد والمنبر امیر المؤمنین صلوات الصلاة والسلام علی سیدت الجلیلت الطاہرہ زکیہ نقیہ رضیہ مرضیہ مخدومت المظلومت المحرومت انحق میراث ابیہا سیدت النساء العالمین صلوات الصلاة والسلام على حسن الأمير المسموم وعلى حسين الغريب المظلوم المقتول المذبوح من القفا في الكربلاء في يوم عاشوراء الذي قال إن وقت ودائه من الخيام يا زينب ويا أم كلثوم ورقية وسكينة علیکنا بطول دا او پتر حسین جے کو دفن دی فکر کھا گئی ہے کرو تاریخ دا مطالعہ دو ایو جیاں مسافرین جنہ کو اپنی دفن تے کفن دی بڑی فکر ہے اور نہ دو مسافرہ جو پہلا زہرا دا پتر حسین جدہ دو کو ڈیرے لگن کربلا بنو اسد لوگوں کو کھڑے آدن میں زیادہ نہیں رہنا میں 8 دیاں دا مہمانا جدہ میں مری ونیا فوجہ ٹر ونین میڈے پترہ دیا لاشاں دفن کرائے اجرکم اللہ
وقت مردہ تو توجہ ہٹا کے عورتاں تو فرمایا نے اگر تواڈے مرد حکومتاں دے خوف تو ڈر ونجن تسا آ کے میری لاشاں دفن کرائے تواڈی جنت دا ضامن حسین بن ویسی اس علاقے دا غیرت مندہ کوئی نہیں فکر آئے اس مرداں عورتاں وقت چھوٹے چھوٹے بچہ دیا منتہ کی دیا حسین آدن میرے لال متا توڑے مرد ڈر ونجن متا عورتاں ڈر ونجن چھوٹے بچہ دے کوئی قوانین نہیں ہوندے تساں میری اللہ شاہ دفن کرائے کوئی ایدی فکرئی غریب ترتیب ودد سیدہ آدھا وزا میں جاندہ چھوٹے بچہ کدیں قبرہ نہیں بڑھائیا سیدہ دے ترتیب میں دسینا عمل تسا کرائے کھیڑ دے ریت دیا جھولیاں چبھرائے سیدہ دے مقدل جلگے آوائے ساری اللہ شاہد جب آئے دوادی کھیڑ بار ویسی میڈا اکبر دفانو ویسی اجرکم اللہ او غیرت مندو میں دوادے ہوتے سوال کرے نا ایڈیا منتا جو کرے اندر یہ حسین ہوئے دفان فوجیاں کو جلدی آئی انہوں غریب دا سر تند جدا ہوئے شام غریبہ زینب دی چادر لٹی نے یارہ دا دی چڑھائے ہر قاتل اپنے مقتول دا سر نیدت سوار کی دے بطول دیاں دھیاں دے ہتھائی جرسیاں پائیاں نے جلدی نال سواریت سوار کی دنے اپنے نجس لاش دفن کی دنے علی دی دیا دی اما فضا شمر کو آگ اجازت دے ایسا پھراوا دیا لاشا کوئی سید بیٹھے ہو سو میں کو معاف کرائے جرا جواب ملائے کبھی نہ دے علی دی دی کو آگ دفن دا مسلمان کری دین اوہل محمدین دا پھر گئے لانا نے کجے کو مور نبوت سوار انشاءاللہ بھئی دنیا دے رامی چنا رہا ٹور گئیاں فوجاں گیوے ہوئے دفن زہرا دا بچڑا 12 محرم آئی بعض علماء نے لکھے 13 محرم آئی موجزے نال آئے سجاد کربلا ہوا جو چلی ہے مقتل جو خوشبو آئی ہے بنو اسد لوگ اسر چاہے کیا جیاں گلشن جیتے لٹ پہ گئی یاد اینے زہرات پتر دی وسیعت آدن بیلچے چاہو جلدی آؤ ایسا مسافرہ دی اللہ شاہ دفن کرے دے آئے جد مقتل جائن ساران کوئی ناسینے دیا ہڈیاں کانڈ نال مل گئی آئے پتہ نہیں لگدا اکبر کیڑے عباس کیڑے ایک بزرگ آدھے ترتیب میں نسینا اپنے امام میں سرات لہاؤ دعا واسطے حد ولن کر گیا کوتے کو اکبر دا واسطے نسا اکبر کیڑے تے کو غازی دا واسطے نسا عباس کیڑے حال دعا مکینائی یا موجد نالائے سید کربلا آدھے ونو اسد آلے رکو ونجو میں سینا کے رہے عباس سجاد دو قبرہ بنائیں سب تو پہلے میں کھڑا دا دو قبرہ غریب دو گڑے کھٹوائیں
اللہ تے کو گھنونے اج کربلا اسے ترتیب نال ستے پہل جوے دفن کی تے سجاد ایڈا کوئی ذاتہ لگرانہ آئی کریم گھرانہ آئی آدھے بنو اسادہ لے آؤ پہلے حاشمیہ کو دفن کر آدھے میرے باپ وفا سنگتی ہے نہ پہلے میرے باپ دے صحابی دفناؤ وات حاشمیہ کو دفناؤ جدہ دفن ہو گئے بچ گیا ہن دولا شاہ ایک عمر بنی نلال عباس دوجہ سکینہ دا تصابہ اوڑا دا کڑے سجاد بنو اسادہ لے آؤ میں تو آدھا شکر گزارا تسا میرے نال اللہ شاہ دفن کریں دے رہے ہو آدھے تو آدھی منت کریں نا ان ممبئی پاس کر ونیو میرے نال دفنا والا لیا اللہ جانے کون آئے ماں آئیے یا نانا آئے آدھا کھڑا اتنا کرو اگر ہو سکتا ہے کوئی چٹائی یا مسلح کھنا ہو کیوں سجاد رجرن شام دا مسافر آدھے دولا شاہ چوی چڑھ دے قابل نہیں آدھے گھوڑے بھج دے رہن بدلے لے دے رہن ٹکڑا تقسیم ہو گیا اتیاد آئیو میرا مظلوم بابا اما بعدو فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صلوات انتہائی محترم سامعین آثار وجود مؤثر دی دلیل ہوندن دانا لوگ تشریف فرما ہو مٹی دے اتے لگا ہویا قدم دا نشان دسیں دے جو کوئی نہ کوئی اتھو چل کے لیے دیوار دے اتے پھومن والی روشنی دسیں دیئے جو سورج طلوع ہو چکے دور تو اٹھتا ہویا دھواں دسیں دے جو کہیں نہ کہیں آگ روشن کی تھی توجہ تو ہے نا جدا یہ چیزاں اپنے مؤثر دے وجود دے اتے دلیل ہر عقل رکھن والا بندہ اس بات دے اتے آسانی نال پہنچ بندے جو اس کائنات دے اندر اے درخت اے سبزہ اے زمین دا بچھونا آسمان دا شامیانہ پہاڑ ہواما دا چلنا موسم دی تبدیلی دن تے رات دا یقبہ دیگرے آمنا سورج دا چمکنا چند دے ستارے یہ ساری چیزاں دسیں دیں جو کوئی نہ کوئی انہاں دا خالقی موجود ہے حضرت امیر فرمائندن اول الدین معرفت الجبار دین دی ابتدا ذات حدیت دی معرفت فرمایا اگر معصوم دی تعبیر اتنی جتنی میں عرض کی تھی ظاہر ہے میں پہلے دن عرض کی تھا کہ میں بزرگاں نال بھی گفتگو کرنی ہوندی ہے جوانہ تے چھوٹے چھوٹے بچہ نال بھی میں گفتگو کرنی ہوندی ہے اس واسطے سمجھاون دی خاطر میں ایک لفظ بھی آدھا دین اگر بلندی والی منزل دا نہ ہے تو اس دے اتے چڑھن واسطے پہلی سیڑھی دا نہ ہے اللہ دی معرفت دین اگر صراط مستقیم ہے تو اس دے اتے چلن واسطے پہلے قدم دا نہ ہے اللہ دی معرفت دین اگر بندے کو جنت تک پہنچاون والے رستے دا نہ ہے تو اودے اودے چلن واسطے پہلے قدم دا نہ ہے اللہ دی معرفت اور میں آدھا بڑے سونے جی رنگ اللہ دی معرفت کرئیے علی تے علی دے یارہ معصوم پتران مختلف قسم دیا تعبیرہ ہیں
امام صادق دی خدمت دے وچ جد بندہ حاضر ہویا تے آ کے آکھو جو خدا دی معرفت کراؤ. بطول نے پتر نے ایک سوال کیتا ہے عبد خدا وہ معرفت الہی دے بارے سوال کرنے والا ذرا اے دسا تو کم کیرا کرے نہیں. جواب چاکن لگا مولا میں ہاں تاجر مال تجارت ہک جا تو بھئی جا دو تے منتقل کرے نا. بطول نے بچڑے نے دوجا سوال کیتے رستہ کیرا استعمال کرے نہیں. وعدہ جعفر صادق مولا تھوڑے سمجھاون تو صدقے. اگر لگا مولا میں باری بیڑے دوتے مال سوار کیتا ون کے خشکی دوتے اتارا. میرا زیادہ تر سفر سمندر دے وچ ہے دریا دے وچ پانی دے وچ ہے. حضرت نے فرمایا جے پانی دے نال زیادہ سفر ہے تیرا وقت اتنا دسا کدیں دریا دی حد دے وچ درمیان دے وچ سینٹر دے وچ پہنچی ہوئے تیری بیڑی آیا ہوئے طوفان تیری کشتی تھی گئی ہوئے پھالے پھالے تے ہک پھٹے دوتے ہوئے سوار پانی دیا لہراں تے موجاں ہوئے تیز تیز پانی دیا موجاں کو دیکھ کے تو یہ سوچے دا پیا ہوئے جو بس میری زندگی مکدی پئیے موت میرے قریب آ گئی ہے. پانی تیز تھیندہ بنے تے تیری اے ذہن چاندہ بنے جو بس موت ہون یقینی زندگی تے موت دی کشمکش دے وچ ہوئے. مولا اتفاق تائی میں دیئے. حضرت نے فرمایا تے جدہ موت دا یقین نیڑے آونی وقت دے ذہن دے وچ خیال آوے جو کوئی نہ کوئی ایسی طاقتور تے پاورفل ذات ہے جری میں کو اس لمحے بھی بچاونا چاہوے تو کو روک کوئی نہیں سکتا. اگر لگا ہاں مولا حضرت نے فرمایا جتا امیدہ تے سارے مک ونجنی تے وقت خیال آوی جو کوئی طاقتور ذات ہے جری بچاونا چاہوے تو بچا گنسی اوہ تا جعفر صادق دا خدا ہے. حضرت امام حسین علیہ السلام دی تعبیر میں آدھا کس رنگ اچ بطول دے پتر نے جملہ ارشاد فرمایا سبحان من لا یعلم کیفا ہوا الا ہوا. فرمایا پاک اور پاکیزہ ہے وہ ذات جن دی کیفیت کو سوائے اللہ دے دنیا دے وچ کوئی جانتا نہیں. وہ کیوں جیا ہے وہ دی کیفیت کیا ہے. اور میں آدھا چونکہ ادارہ علمیہ دے اندر عشر محرم دے انعقاد جنہ ہستیاں سب تو زیادہ دین محمد دی دین مصطفیٰ دی ترویج کی دی ہے نا 12 امامہ دے وچوں جنہ کو سب تو زیادہ موقع مل رہے اور دین زیادہ پھیلے ہو یا امام محمد باقر ہیں یا امام جعفر صادق ہیں جنہ ایک دینی درسگاہ دا باقاعدہ قیام کیتے. اور آج چونکہ لوگ دنیا دی طرف مائل زیادہ ہیں دین دی طرف توجہ ذرا گھٹے. اگر کہیں بندے کو آکھا ونجے نا جو تو کہیں ایک بیٹے کو تو دینی مدرسے داخل چکرا بعض اوقات تسی سناؤ سی سارے نال بھی پیش آئے وہ ایسی گفتگو تھی دی ہے. کوئی آدھے پتہ نہیں میرے بیٹے کو کوئی مسجد جھلے سی یا نہیں, کوئی آدھے میرے بیٹے دا مستقبل تباہ تھی ویسی, یعنی ایسی گفتگو جس دے کول مراکز علمیہ اور مدارس دینیہ دے نال مخالفت دی بدبو آ رہی ہوندی ہے. میں تا کئی مقامات دے ہوتے آکھے اور اس کیمرے دے ذریعے پوری دنیا تک یہ پیغام پہنچانا چاہنا میرا بھائی میرا دوست ہزاراں خامیاں حسن انہاں مدرسہ دے وچ لیکن تیری مخالفت انہاں کو بالکل نقصان نہیں پہنچا سکتی اس واسطے جو انہاں مراکز دی بنیاد رکھن والی ہستی دا نام جعفر صادق. میرے مولا نے دینی درسگاہ دا قیام بھائی یہ آواز تھوڑا مائک دی سیٹ کرو اگر ممکن ہے نا یہ ڈبے بھی ذرا کھڑا کے ایک جگہ کرو. دینی درسگاہ دا قیام میرے مولا نے لوگ آندے پہ کوئی توحید سکھ دے, کوئی نبوت, کوئی امامت, کوئی اخلاقیات, کوئی عمل دے بارے, عبادات دے بارے اپنے نانے دے دین دی تبلیغ کریں دے بیٹھے. اور میں آدھا آجتا الحمدللہ علماء دے کول وسائل ان افراد سے بن چکن میسر ان بڑیاں بلڈنگی بن گئیاں. ذرا دیکھو تو صحیح تھوڑے بھران دے ہوتے دیری نہیں لگی چاند مہینے پہلے کوئی شے نہیں تھے آج اتنا 5 لاکھ تک خرچہ کر چھوڑے. آجتا علماء دے کول وسائل ان بطول دے پتر نے جدہ
دینی مدرسے دا قیام کیتا ہے کوئی ایڈا خلوص آئی زہرا دے پتر دا تاریخ آدھی خجی دے درخت دے پھوترہ دی چٹائی دے بہ کے اپنے نانے دا دین پھیلا ہے 4000 تو زیادہ شاگرد مختلف قسم دے موضوعات تے ہوندی گفتگو اور میں آدھا خدا مدارس دے اندر بعد الظہر یا بعد مغرب آمن دا کریں توفیق دے وے ایک بزم مباحثہ محفل مباحثہ روش مباحثہ طالب علم دے اندر اور اس دا یہ استاد جن کو سبق پڑھیں دے وہ اپنے کلاسی ایک پڑھ دے تے بے سن دیں وقت وہ کدوں چکدہ پیا ہوئے بھولدہ پیا ہوئے تو کلاسی وہ تے اعتراض کریں دیں وقت وہ صحیح کرنے کی کوشش کریں دے عیدی ابتدا بھی آجتی نہیں عیدی ابتدا کرن علی ہستی دا نائی جعفر صادق راویہ دے میں داخل تھیاں امام دے مدرسے دے اندر حضرت تشریف فرما ہم کتیں 2 شاگرد کتیں 4 کتیں 8 کتیں 10 مختلف گروپاں دے وچ بیٹھے ہیں حضرت دے شاگرد آدھے میں ایک گروپ دے کول ون کے بیٹھا تے میں آکے دیکھو کے بیٹھے پڑھ دیں آدھے بیٹھے ہیں قال جعفر نے صادق امام جعفر صادق نے فرمایا آدھے میں اٹھا تے دوجے کول گیا وہی آدھے بیٹھے ہیں امام جعفر صادق نے فرمایا پڑھے لکھے حضرات تشریف فرماؤ اے جملے عرض کرن دا مقصد کتنے پاک اور پاکیزہ طریقے نال پہنچیے تیرے کل تیری توحید آگن لگا وقت میں اگلے گروپ دے کول ہوئی آدھے بیٹھے ہیں قال جعفر نے صادق آدھے میں ہی متوجہ ہویاں جو دور تا نہیں بیٹھا اور بالکل محراب دے وچ بیٹھے زہرا دا بیٹا اے سارے آدھے بیٹھے جو قال جعفر نے صادق یری توحید پہلے سہنے ہیں جعفر صادق مولا بیان فرمائی یری نبوت دا عقیدہ پہلے سہنے ہیں جعفر صادق مولا نے بیان فرمایا یری عمل پہلے سہنے ہیں جعفر صادق مولا نے بیان فرمایا اگر لگا امام کوئی دور تہن کوئی نہ چلا جا دیکھا امام خود کے بیٹھا آتا ہے آرے جدہ میں گیا حضرت خدمت سلم تو میں سلام کی دے حضرت نے میرے سلام دا جواب دیتے ہیں وقف تو بینہ یدہ ہے بطول لے پتر دے سامنے میں بھی بہ گیا جی میں حضرت دے بھائی شاگرد پڑھ دے بیٹھے ہیں میں ون کے درس دے بھی شامل ہویا آدھے میرے سنن جدہ منجن دی دے رہی زہرات باقی تو سارے آدھے بیٹھے ہیں جو جعفر صادق مولا اے بیان فرمایا جدہ میں بطول دے بیٹھے دی محفل مجلس دے وچ گیا جدہ درس دے وچ گیا تا حضرت فرما رہے ہیں حدثنی ابی ان جدی رسول اللہ او میرے شاگرد جو کچھ میں بھی آدھا میں اپنے بابے کل سنے انہاں اپنے بابے کل سنے انہاں اپنے بابے کل سنے انہاں علی امیر المومنین کول تے علی او ہے جرا زبان پیغمبر چوس چوس کے بلدر ہی ہے مصطفیٰ او ہے جرا بغیر واحد بلیدہ نہیں یعنی کیسے پاک اور پاکیزہ نال طریقے نال پہنچی توحید لوگ آندن سکھدن والویندن اس سے اسناد وچ ایک بندہ حضرت دی خدمت دے داخل ہویا کتاب قافی بالباب التوحید اور اس دیاں بالکل ابتدائی میں جتنیاں بھی حدیثہ تیار کی دیں سارا دا حوالہ میرے کل نوٹ ہے اور کل تو میں کوشش کرے سا کہ میں اورات بھی سامنے گھن کے آواں پڑھے لکھے حضرات تشریف فرماؤ کتاباں دی طرف رجوع کرن دی کوشش کرو ابتدائی باب کی توحید دی ابتدائی روایات دے اندر اے جملے ملن کے حضرت محفل درس سے ایک بندہ حضرت دی خدمت دے وچ حاضر ہویا نہ اس بندے دا عبداللہ ہے بندہ کافر ہے ملحد ہے وجود خدا دا منکر ہے اے بندہ دہریہ ہے آدھا ہے عقیدہ اے ہے بلکہ دہریہ دا بھی سردار ہے تے عقیدہ تے نظریہ اے ہے اے کائنات خود بخود بن گئی ہے کوئی دے بناون والا کوئی نہیں امام صادق دا نظریہ اے ہے جو کائنات بغیر بناون والے دے نہیں بن دی کوئی نہ کوئی سانے ہے کوئی نہ کوئی خالق ہے کوئی نہ کوئی بناون والا ہے کوئی نہ کوئی حکیم اور مدبر کائنات ہے اے امور بغیر بناون والے دے وجود اچ نہیں آ سکتے موجد کائنات موجود ہے اس دا نظریہ جو امام دے نظریہ دے خلاف جو کائنات بنی ہے خود بخود حضرت دی خدمت دے وچ ہوئے حاضر تے آکھن لگا تھوڑا نظریہ ہے جو بغیر بناون والے دے بندی نہیں جے اے نظریہ ہے تے ایدے اوتے دلیل چونکہ اسلام دو چیزاں دے مجموعے دا نام ہے ایک عقیدہ تے دوجا عمل جڑا بندہ اپنے آپ کو جعفر صادق مولا دا پیروکار ہے نا عقیدے دے بھی دلیل دی ضرورت ہے اللہ کو واحد لا شریک مننے تا کیوں نبی دی نبوت دا کلمہ پڑھے تا کیوں علی دے یارہ پترہ کو امام مننے تا کیوں قیامت دا دیں آسی تا کیوں عقیدے دے وچ دلیل عمل دے وچ یا مجتہد بان یا احتیاط کرتے اگر نہیں تو وقت تیرے تے میرے واسطے ایک تقلید
ہن لوگ دلیل تو ہی ہٹکن لگ گئے تے تقلید تو ہی ہٹکن لگ گئے. نا تھوڑا جہا فکر کر، غور کر. اگر اپنے آپ کو علی دے یارہ پترہ دا پیروکار آپ منینا ہے، عقیدے دے وچ دلیل قائم کرنی پوسی، عمل دے وچ تقلید کرنی پوسی. جس عقیدے دے اوتے دلیل کوئی نہیں ہو عقیدے دا فائدہ کوئی نہیں، جے عمل وچ تقلید کوئی نہیں ہو عمل دا فائدہ کوئی نہیں. مولا دلیل اللہ اکبر. زمین دلیل، آسمان دلیل، چند سورج ستارے، مقرر وقت طلوع ہونا غروب ہونا، موسم دی تبدیلی، روشنی اندھیرا، یہ ساری چیزاں خود انسان دا وجود خالق دے وجود دے ہوتے دلیل اننا. لیکن میں آتا کلم الناس علی قدر عقولہم، لوگا نال انہ دی ذہنی اور فکری صدا دے مطابق گفتگو کرن دا سبق سکھاون والا زہرا دا فرزند. حضرت نے اس قسم دی کوئی اس بندے کو دلیل نہیں دیتی. روایت دے الفاظ ان زہرا دے پتر نے پہلے اس بندے دے ہوتے سوال کی تے ماں اس وقت تیرا نام کیا ہے؟ جب حضرت نے نام پوچھا ہے، یہ بندے دا سر جھک گیا ہے تے اپنے قدمہ تے واپس پلٹے. ادھے ساتھیاں پوچھے جو گیا امام دے خدمت منگی خدا دے وجود دے ہوتے دلیل تے تیرے کول پوچھا نے تیرا نا اپنا نا نوی نسا آدھے میرے سوال دا جواب ہی میں کو مل گیا ہے. میں کہ حضرت نہ پوچھے تو آدھے جواب مل گیا ہے. آکھن لگا میں کوئی جاہل ہاں نہیں، عربی الفاظ دے معنی تو بھی واقف ہاں، عربی الفاظ دے قوانین تو بھی واقف ہاں، قواعد تو بھی واقف ہاں. میرے نا دے وچ دو عربی دے لفظ ہیں، ایک ہے لفظ عبد، دوجہ ہے لفظ اللہ. عبد دا معنی ہوتا ہے غلام تے دوجہ ہے لفظ اللہ. قوانین تو یہاں واقف. قاعدہ اضافت عربی دا ایک قاعدہ اور خلیہ ہے جدا اس دا استعمال کر کے تے دوہاں لفظاں کو آپس ہی جوڑا تے گنڈا ہی نے. اس دا معنی تے ترجمہ اے بندا ہے جو اللہ دا نوکر، اللہ دا غلام. آکھن لگا جہندے دربار اس میں گیا کھڑا ہم او کوئی عام شخص نہ ہی، او کوئی دنیا دا عام بندہ نہ ہی. او دا بابا علی ہے، او دی اماں بطول ہے. جدا میں دسا ہاں جو میرا نا ہے عبداللہ زہرا دا پتر میرے ہوتے کرے حدوجہ سوال او بندہ خدا من اللذی انت لہو عبد. ذرا جعفر صادق کو اے دسا او اللہ ہے کون جہندہ نوکر تو ہے؟ ابھی تو تھوڑی گھبراتا نہیں گئی. اگر لگا سوال دا جواب میں کو مل گیا انہاں کہ تو بھول گئے ہیں جیرے دروازے تو خالی بھی اول دیں کائنات اچ کدیں کوئی اس دروازے تو خالی واللہ ہی نہیں. وان انہاں قدمت آکھ مولا خدا دے وجود تے دے دلیل. میرے کل میرا نام نہ پوچھو واپس آئے دلنی علی معبودی لا تسألنی عن اسمی. مولا خدا دے وجود تے میں کو دلیل دے لیکن میرے کل میرا نام میں تھوڑی جلدی پیا کرے نا میرے کو وقت کی گنجائش اتنی نہیں رہی. مولا خدا دے وجود تے دلیل نہ نہیں پوچھنا. زہرا دے پتر نے ہون سجے کھبے لٹھے. اللہ اکبر. روایت آتی ہے اذن لہو غلام صغیر فی کفہ ہی بیضت یلعب بہا. اس عبداللہ دے نال ایک چھوٹا جیاں بچہ ہے جدے ہاتھ دے وچ مرید انڈا ہے. بچہ اس انڈے کو کھلونا بنا کے اس انڈے نال کھیر رہا ہے. حضرت نے فرمایا عبداللہ اپنے ارد گرد ماحول دے ہوتے تھوڑا جیا غور و فکر کر. تیرے نال موجود بچے دے ہاتھ دے وچ انڈا پکار کے پیا دے. عبداللہ اپنے عقائد تے نظریات ٹھیک کر، کوئی نہ کوئی کائنات دا خالق ہے. اگر لگا مولا یہ انڈا کی میرے سیندے. حضرت نے فرمایا جرا بندہ اپنے عقل نہ کرے استعمال، انڈا اس بندے کو دے سیندے جو کوئی نہ کوئی اس کائنات دا خالق ہے. حضرت نے بچے نو بلایا ناولنی یا غلام البیضہ. بچہ یہ انڈا میں جعفر صادق دے حوالے کر. روایت ادھی ناولہ ایہا. بچے نے انڈا امام صادق دے حوالے کی تے بطول دے پتر نے اپنے حق دی ہتھیلی دے ہوتے رکھے انڈا. حضرت نے فرمایا ایک صرف انڈا نہ دے کہازا اسنم مکنون. ایک چھوٹا جیاں قلعہ ہی لہو جلدن غلیظن. اس انڈے دے باروں اس قلعے دے باروں ایک سخت جیاں جھلی ہے. تحت الجلد الغلیظ جلدن رقیقن. او دے تلے ایک نرم جیاں پردہ ہے. انڈے دے اجزائے ترکیبی بیان کرنے زہرا دے پتر نے شروع کر. مجلس دا ٹائم بڑا جلدی ہے نا. کہیں بندے واپسی وان کے ناشتہ کرنا ہوئے تھے انڈا مل ونے تو تھوڑا توجہ کرائے جو بطول دے پتر نے انڈے جو خدا دا وجود ثابت کی میں کی تھے. حاضر حسن مقنون. بھئی قلعہ ہوندہ ہے جن دیا مضبوط دیواراں جیرا اندر داخل ہو گیا ٹھیک سریاں جہاد نال ہو گیا محفوظ.
اس انڈے دے اندر بھی کوئی شے ہے جندی اللہ نے دیواراں نال کی دی حفاظت اس خالق دا نظام دے خودی خلقت دے خودی تدبیر تے حکمت دے کیسا حکیم ذات ہے حاضر اسم مکنون لہو جلد غلیظ تحت الجلد الغلیظ جلد الرقیق میرا بندہ حماتن توجہ دے نال مجلس آزاد وچ موجود ہے میں اس کو دعوت فکر پیا دینا بدول پتر نے فرمایا تحت الجلد الرقیق فزت زائبت وذہبت مایا فرمایا اس نرم جی پردے دے اندر تھوڑی یا غور کر دو سمندر جاری ہیں ایک دا رنگ زرد دوسرے دا سفید فرمایا اگلے سوال کا جواب تو دے کریں آپس پانی ملا ہے یہ فرق ہے نا خدا تے مخلوق دے درمیان بندے دودھ دے نال تھوڑا جہا پانی رکھے نہیں جا بندے نہیں گندے خالص نہیں ملوائیں دے نا چھوٹے جی آندے دے اندر دو رنگ دا پانی اکھن لگا نہیں مولا نہیں ملتا حضرت نے فرمایا وات ڈاس اکھن لگا نہیں ملتا حضرت نے فرمایا بلکہ جملے میں دے ہون تھوڑا جی کلام سوچیں دا بھی ہے نا نتیجے تے پہنچ ویسی نہیں ملتا نہیں ملتا نہیں ملتا حضرت نے فرمایا اگلی بات دا جواب دے اس دے اندر کوئی یو جیاں پردہ ہے جرا نہیں ملنا دے دا میں بچہ کو سمجھاؤں واسطے ایک مثال بھائی چلے وہاں کیا دیوار ہے جری نہیں ملنے دی کوئی کپڑا ہے کاغذ ہے شیشہ ہے پلاسٹک ہے کوئی حائل جرا اینا دو رنگ دے پانیاں کو آپس سے ملن نہ دے وے آکن لگا نہ مولا نہ کوئی حائل ہے نہ کوئی پردہ ہے نہ کوئی کپڑا ہے ہن و اکٹھے دو رنگ دے پانی ہن سمندر جاری ہن ایک دا رنگ زرد ہے دوجہ دا سفید ہے تے مل دے نہیں حضرت نے فرمایا حالی تے ذہن خدا دا وجود ثابت نہیں تھیا فلا تختلط فزت زائبت مع ذہبت المائیہ ولا تختلط ذہبت المائیہ مع فزت زائبہ فرمایا وقت کو چھوٹے قیامت دا سورہ تلو ہوندہ تک نہ اس زردی سفیدی نال مل سی نہ سفیدی زردی نال مل سی حضرت نے فرمایا عبداللہ ود اس بات دا یقین کر لے ایسی پاورفل تے طاقتور ذات جیری ایک چھوٹے جی انڈے دی کائنات جدو سمندر کو بغیر پردے دے بلن دے وے اوہ تا جعفر صادق دا خدا ہے اللہ دشمنات لعنت اور محمد و آل محمد صلوات فرمایا پیدا انڈے کو ان کی طرح نہ کوئی بندہ ان دے ویچ واڑ کے ڈاس نہیں سکتا ہے ٹھیک ہے یا خراب ہے انڈا ترٹ دے کوئی نہیں دس سکتا اسی جو نر پیدا کرے سی یا مادہ فرمایا جدہ ان دے ویچ نکلے نہ مرغا پرندے دے انڈے جو نکلے پرندہ فرمایا مرغا جدہ نکلے نا اس انڈے دے وچوں ایدہ اینا دو رنگ دے ہوتے اس مرغے دے جرے پارنہ کوئی سفید ہے کوئی سیاہ ہے کوئی لال ہے دنیا دے وچ کوئی ایسی طاقت جری دسے جا میں دے کیرے اسے جو سفید پار بنائے او خادر ذات ہے اس سے موجود ہوتے تھوڑا جی ہمیں خلرز کرے سا معرفت توحید اگلا مرحلہ بس اتنا آدھا یہ توحید ہی جب کو بچیں دیاں رولیاں زہرا دیاں تھیں دین دے ہوتے خرچہ بہت ہی ہے اتنا خرچہ تھی ہے پسلیاں ترٹیاں حسین دیمان کڑے سوچے ہک دھی ای نبی دی دو پتران زہرا دے ایک قوم کیوں مٹیاں تے بہ کے ودی رون دیئے ہک دے جنازے چ تیر بہدہ تیرہ تے جنازہ تے میں آدھا جائیں دے جنازے چ تیر لگن او سوکھا یہ کو زینب دی چادر دی فکر نہیں گندہ تیرہ تے جنازہ آئی ان کو بہنہ تے دھیاں دیاں چادرہ دی فکر کھا گئی ہے قیامت دا سورج چڑسی نا دعا واسطے ہاتھ بلند کر جا
خدا صحت و سلامتی نال لمبی زندگی عطا کرے سعادت الدارین دے مصنف کو ایسے ایسے جملے بیان کی دینے نہ پڑھتے ہیں جگر پھٹ دے قیامت دسوری چڑھ سی میدان معاشر جو لوگ حسن جماعت آواز آسی گردنا جھکیں دے ونجو اکھی بند کریں دے ونجو کیوں پروردگار انہا حاضی فاطمہ قد تسیرو الالجنہ نبی دی دھی میدان معاشر جو گزر کے ویندی پئی جنت لوگ اپنی آنکھا بند کریں دے ویسن گردنا جھکیں دے ویسن ایو حکم اللہ دے نبیوں کو ہوسی تسویں اپنی گردنا جھکاؤ تے اکھا بند قبلہ پہ فرمائے دے جدہ نبیوں دی آنکھیں بند تھی ویسن نہ حکم ہوسی میدہ مصطفیٰ تو ہی اپنی آنکھا کر جا بند اور میں تیرے ہوتے اگلا سوال کرے نا دھی آندھی پئیے پیو دیکھانا لے تے حکم تھیندہ پیئے جو اکھا بند کر دھی تے پیو دا پردے سمجھ گئے ہو نا وقت اے حکم کیوں پیا تھیندہ جو اکھا بند کر قبلہ جامعہ نقویہ دے جلسے دے ویجے جملے فرمائے ہیں آواز توحید اسی نکر سنگ سے برداشت جائے رنگی چاندی پئی بطول اجرکم اللہ میں اے چنسان جو کہرے رنگی جزارہ آسی حکت جو حسن دا ظاہر علود کمیز بایات جو حسین دا خون نل بھرا ہویا چولا ظاہرے میں اپنے الفاظ دا کہہ دیا ہے قبلہ دے جملے ہن میں جملہ ہو جو سنے ناجرہ ایک خطیب جامعہ کوثر دے خمسے دے وچ علماء دی موجود کی اجبیہ پڑھدا آئی انہاں فرمایا ہاں بطول نال دنیا تے انصاف نہیں تھیا بطول دی دنیا تے لوگوں قدر نہیں کی تھی ممکن ہے جدہ قیامت دے نہیں اللہ دی بارگاہ جاوے ہکھا تیج عباس دے کٹے ہوئے بازو ہوئے میرا زینب دی چادر دا محافظہ لوجے ہاتھی جائلی اصغر دا کٹا ہویا سر ہوئے عرش الہی دا باوا علا کیا کہ میں نے پوتر کٹھے کیوں میڈیاں دھیاں قید کیوں آجی میں آدھا دعا مانگ اللہ سانیاں انہاں گناہگار اکھاں کو دکھاوے جنت البقی جرے دیکھا یو سن میری گواہی دے سن آجی غربت وسطی پئی نبی دی دھی دی قبر تے ایا وجہ ایرانی زیارت کھڑا پڑتا ہے آدھا کھڑے اللہ دا نبی اپنے روزے تے روشنی بھی دیکھ دھی دی قبر تے آدھا رہی دیکھ اللہ دا نبی تڑی ایک دھی آئیے ایران اسا سونی قبر بنائیے سونا روزہ بنائے کہ ہو پویا بدولیا ونیا ایران کہ سید عالم دین دے ہوتے سوال کیتا یہ جو ترائے مقامات دے ہوتے بی بی دی زیارت پڑھتے ہیں کوئی دسا سکتے ہو حسین دی اممہ دفن کی تھے جوانوں جو جملہ ایو سمجھ آگیا تری عبادت تھے مکمل کرنا چاہنا اس اگر لگا وان مدینے دور تو بلندی تو کھڑ کے دیکھا ہر جاتے روشنی ہو سی جیت اندھارا ہوئے سمجھ ونجے سٹی پئیے زینب دی اممہ ایک دھی ہے نبی دی آخری وقت خدیجہ دا سر نبی دی جھولی اچھ زہرہ دا بابا دا بیٹھے کوئی وسیعت ہے کر حسرت ہے دس اللہ دا نبی بڑی کوئی وسیعت نہیں کوئی حسرت نہیں زہرہ دی اممہ ضرور دستے بڑا خرچہ کیتے اللہ دا نبی وقت میں دی وسیعت تے حسرت سننے نا جری ابا پئی بیٹھے ہیں میں کوئی دا کفن پواویں مال مک گیا آئی خدیجہ دا اور تو سر تلہ نہ کر میڈو دیکھ میڈو جا جملہ سنا وہاں آدھیے وقت میڈا سر اپنے زانو تو اپنے ہتھاں تے بلند کر یعنی گھاری دھین جلدی سمجھ سن سجے ڈٹھے وقت کبے ڈٹھے ویڑے دی آتیج کھڑی ہے بطول شریفاں کو پترہ نلو دھیاں ڈھگ پیاریاں ہون دی ان روئی پئیے تے رو کے آدھیے میڈا پتر کوئی نہیں ہکا دھیے چاندیاں میڈے بعد زہرہ روے نہیں متوالے ہوتے سوال کرے نا رنی بطول بابے دی زندگی اچھ نہیں رنی نبی دے بعد زندگی دا آخری دی ہے بطول دے رومن دا پہلا دی دروازے تے آئیے آواز میں نبی کو ملنے
آدھی والوان آرام دا ٹائم ہے بابے کو چین کوئی نہیں دو جی دفعہ آواز آئیے آدھی والوان جدہ تریجی دفعہ آواز آئیے نہ میں ضرور ملنے بطول بولے نہیں رنی ہے آنسو نبی دے رخ انور دے ہیں اپنی مرد بھول گئی بطول میری زندگی چرو پئی زہرا تیرے رومن دے موسم بعد جنوری زندگی نہ رو بابا کوئی دروازے تے آیا کھڑے رکدا نہیں جدا کہنا کوئی آیا کھڑے تے رکدا نہیں ہن نبی آپ رننا ہے اتنا رننا ہے داڑھی پس گئی ہے بابا آئی کو نہیں روکنا بطول ادھا روکنا نہیں تیری عزت پہ روئے دی اجرکم اللہ دیکھ کیا دیئے بابا اے کون ہے انشاءاللہ یہ جملہ میں سمجھا گیا نا زہرا اے او آیا کھڑے جیرا نہ آدم دے بوہے دے رکے نہ نوح کو لاندیا رکے نہ نبی دے مرسل دے دروازے تے رکے اے ملک الموت ہے بابا دے ود روندے کیوں ہو دیکھ کیا دن جتا نے رک گیا اتھائیں بھائی لگ ویس اس تو اگلا جملہ میرے دفیاں بزرگ جلدی رو پوندن مستورات دا دل نرم ہوندے جلدی رو پوندین جوانہ دا دل تھوڑا سخت ہوندے روندیا دیر لگ ویندی ہے میں جوانہ واسطے ایک جملہ اس دا سہارا گننا جرا مرحوم عاشق قیامت پڑھدا ہے وہ ادائی جلے ملی ہے نا اجازت تے ملک الموت آئے اندر نبی دی سراندی آکے آدھے او زہرا دا بابا ود تو ہی میڈا گواہ بن چا جتنے تئیں بطول اجازت نہیں دیتی میں دروازے تے کھڑا رہا 28 سفر نبی دنیا تو ڈر رہے بس ایک وائن کرے نا 28 سفر نبی دنیا تو ڈر رہے اے دے حافظ کمزور اور مدینے دے لوگاں دے جت نبی دے گٹھے آئے تطہیر پڑھ دے نور ربیع الاول زہرا دے دروازے دے آئے مدرسہ دا جلسہ ہے پہلے ایک بندہ آئے جائزہ چاہے واپس وقت 5 بندے آئے جائزہ چاہے واپس وقت پورا گروہ آئے خالی نہیں آئے بھا نہ لئی لکڑیاں نالن بطول دروازے تے شورئی اندرو آ کھڑی ہے حسین دی اماں اولے اولے آدھی اچھا نہ بول اچھا بولا نہ لا دے علی نو باہر بھیجو آدھی ہے ناوے کے کرے سے آدھے میں بھالا دے سا لفظ بھائے میں ڈبڑنا سوکا ہے تو اڈا سننا سوکا ہے تڑپی بطول اے زہرا دا گھر رہی اتنا میرے حسنین راندن میری زینب دے کلثوم راندی ہے میری ادھیاں دے وال نہ کھلا دنیا دے غمج گلا نہ روئے دو من تو ودین دو اسرار ودے شبلی آدھے بھا نہیں لگی دھمکی ملی واتمایا دا سعادت تارین مصنفاتن شبلی کتنا لکے سے شبلی کتنا چھپے سے کتنا نبی دی مظلومیت پرد پیسے تے کو حیاء نہیں آیا تو جو آدھوا نہیں لگی دھمکی ملی ہے نساج کو دھمکی ملی ہے او کانے آدھنو تا محمد دی ہے جن دروازے تے نبی رک دہا جن دروازے تے فرشتہ رک گیا ہے وقت روک قبلہ فرمائن لوگا کو دسو راج راج رو دھمکی نا بھا لگ گئی ہے دیوال لگی مدینے دے لوگا بلند ہوندو یا دھواں دے چاہے غہرا دے وین آدھے رائن آدھی ای مدینے دے وسد آؤ میں توڑے نبی دی دھیا میرے دروازے دے بھا لگ گئی ای بھا میں آدھا شاعر تیرے کولے اللہ نہ کرے کہیں دروازے تے بھا لگ ونجے امیر غریب دوڑ پوسن اکسن بھا بجاؤ غریب دا گھر نبی دی دھی دا دروازہ لگی ہوئی بھا بجاون کوئی نہیں آیا ود والا ون دے با دروازے نو دھکا مارا نے جیرا درد و در ہوئے صرف بات نہیں لگی ساری فوج اندر لگی میں تیلے اٹھے سوال کرے نا فوج آئی کی میں اتنا حرک لکھا ہے جو فوج اندر آئی ہے کہے نہیں نسایا جو فوج اندر آئی کی میں اندازے لاوالا لے اندازے لیندر آئے اندازہ ہی ہو لگتا ہے جدہ دروازہ جٹھائے تلے بطول آئی
سید بیٹھے سو میں کو معاف کرے جملے وڈے کر تلے بطول تے جلا یا دروازہ ات گزر دے رائن مسلمان آدھی ای بابا دھیر لگئی آئی میں دیا پسلیاں اجرکم اللہ محمد دھی بے ہوش فوج گھر جائی زہرا بے ہوش علی دے گل جرسی پائی زہرا بے ہوش زینب دے وین عامر زہرا بے ہوش حسن رون داریا زہرا بے ہوش یہ جملہ توجہ نال سن دے تدی آکھ جاسو ترازی کلثوم رون دی رہی زینب بے ہوش آکھ اونگل کھلیے جدہ رنے کربلا دا غریب جدہ حسین اما کیتا ہے آکھ بطول دی کھول گئی آئی ایمیں زخمی باہی ودھائی آنا آدھی آئی آؤ میں دا تسا وچڑا حسین تو نہ رو تین روان دی رود دور اجرکم اللہ شلو دنیا دے ہم اجنہ رو میں جد آگ کھلی ہے دکھائے علی ویڑیج کوئی نہیں بس آخری جملہ مک گئی میری مجلس آخری جملہ مک گئی میری پڑھائی علی کوئی نہیں دیکھ کیا دیئے علی کھن گئے دائیا دیئے جرے ویلے دا غشائی زینب دیوال کھل گئے نہیں علی دے گلج رسی آئی اور اٹھی نہیں سکتی ہمت کر کے اٹھیے نبی دی تھی ٹر نہیں سکتی تے ٹریے نبی دی تھی پہلو دا زخم بھل گئے موسم دی شہادت بھل گئے اتائیے جتالی ہاتھ دامن جزہرا ہاتھ بائے مسلمان آپ دو چھکیں دے ان بطول آپ دو چھکیں دے آئی ایک بندے کو نفذ کو آکھے زہرا دا ہاتھ چھڑا اندے ہاتھ تازیانا جدہ تازیانا لگائے زمین تے جھاڑ پئیے آدھی ای بابا دھی تازیانے بابا زہرا رل گئی اگلا جملہ اس تو پہلے دعا منگچا شالا چھوٹے بچے کدہیں ماں مریندی نہ دیکھیں بچہ دے سامنے ماں زخمی نہ تھیوے وقت فرق بہت سارے پتر بھولوے دندھیاں نہیں بھل دیاں 2 سالان دی آئی زینب جدہ ماں کو تازیانہ لگ گئے زینب اکھا نال تازیانہ لگدہ دٹھائے وقت ماں دنیا تو ٹریے تازیانہ نہیں بھلی علی دی تھی پھر آدھے جنازے جو تیر چھکن دے تازیانہ نہ بھلی 70 قدم دے حسین مرینہ دٹھائے تازیانہ نہ بھلی قیدہ نبھینی رہیے تازیانہ نہ بھلی شام دے بازار دٹھن تازیانہ نہ بھلی 8 ربی الاول جدہ قیدہ نبھا کے ماں دی قبر دے آئیے جدہ لگتا دٹھا 2 سالہ دی ہے زینب بزرگ بیٹھے ہو جدہ ماں دی قبر دے آئیے 56 سال دی زخمی ہے علی دی دی 56 سال دی ضعیفہ ہے زینب آدھی اما قبر چھوڑ وحرا تے کو ہکو لگا سجاد نال تصویر ناوے اما دے دی کان ریک میں کو پتران دے قاتل مرے دے رہے آدھے ان غازی دی بہن